صحابہ کرام نے اپنی جان مال اولاد حضور کو قربان کیا. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کے زمانے میں مسلمانوں کی عیسائیوں کی جنگ جاری ہے. کیسر روم کے سپاہیوں نے 8 مسلمان سپاہی پھڑ لے. 8 مسلمان گرفتار ہو گئے. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کا دور 8 مسلمان گرفتار کفار ہو گئے. کافر عیسائی ان 8 مسلمانوں کو گرفتار کر کے کیسر روم کے دربار میں لے آئے. اس روایت ہوتا کہ کچھ تابعی سن 3 صحابی سن باقی جو تابعی سن تابعی جنہیں صحابہ نے دیکھا ہو چاہے حضور نے دیکھا ہو 8 مسلمان تابعی 3 صحابی گرفتار ہو کے آئے. کیسر روم نے انہوں نے عیسائی بادشاہ نے ویکھیا تے آخ لگا او مسلمانوں تسی محمد دا دامن چھڑ دیو صلی اللہ علیہ وسلم, اسلام چھڑ دیو, عیسائیت اختیار کر لو, تمہیں بڑے بڑے عہدے دیاں گا, وزارتاں دیاں گا, صوبے دیاں گا. مسلمان آخر لگے او دنیا دیا کتیاں خبردار ساڈے پاک نبی دا ناپاک زبان نال نہ لے. تیریاں وزارتاں اور تیرے منصب تیرے عہدے ایک پاسے تے ساڈے نبی پاک دی جتی دی نوک ایک پاسے. اسی تیریاں وزارتاں تیرے منصباں اور تیرے عہدے تے تھکتے بھی نہیں. حضور کا دامن ایسا نہیں چھڑنا. مختصر دم دسا وہ کیسر روم نے غصے میں جا کے تے ایک دیگ اپنے دشمنوں میں نہیں مروانا. روایت آتا ہے بھی دیگ دے وچ تیل پوا کے تھلے اگ بال کے تیل ابلتا سی نا تو ابلتے ہوئے تیل وچ دشمن نو سٹ کے تو مروانا سی. آخر لگا تسی میرے انتقام سے واقف نہیں ہو. تسی اگر مسلمان اسلام نہ تسا چھڈیا اور عیسائیت تسا اختیار نہ کیتی, دیگ منگواں گا تیل پاؤں گا تھلے اگ بالاں گا تیل ابلے گا, ابلے تیل کی ایک نو سٹ کے ہلاک کر. وہ اچھے مسلمان آخر لگے سانو منظور یہ جی لکھاں جانا ہون تو محمد عربی تو قربان صلی اللہ علیہ وسلم. انہیں دیگ منگوائی مسلمانوں سنو اور پھر اپنے کے بانا تو پا کے دیکھو جو کی سن جیسی کی دیگ منگوائی تیل پوایا تھلے اگ بالی تیل لگا ابلن. حکم دیتا ایک جلاد ہوں ایک مسلمان پھڑ کے ابل دے تیل سٹ دو. جلاد آیا ایک مسلمان پھڑیا نشانے مرد مومن بات کوئی چمک گائے تو تبسم مطلب ہو ہسدا ہسدا دیگ ابل دے تیل وال ٹور پیا. باقی جو ساتھ آ کے مبارک ہوئے سارے پہلا کملی والے کا دیدار تم ابل دے تیل چھٹیا شہید. دوجے نو پڑیا دوجا بھی شہید. تیجے نو پڑیا تیجا بھی شہید. چوتھے نو پڑیا وہ بھی, پنجواں بھی شہید, چھواں بھی شہید, ستواں بھی شہید. ایک باقی رہ گیا اسی سوابی. اراکین وہ جڑے وزراء سن کیبنٹ دے وہ آخر لگے بھی مسلمان تے مرن کی ڈرتے ہی نہیں. یہ ستے ہستے ہستے شہید ہو گئے نے. تیری 8واں بھی سنگواں گے یہ ایج نہیں مارتے, یہ ہجرا مارتے. انہوں نے مشورہ کیا بھی اس 8ویں مسلمان جیل بھیجو اور اتوں 3 دن یہ بھوکیاں رکھو, نہ پانی بھیجو نہ روٹی بھیجو کھانا سے. 3 دن یہ روزہ ہوئے. چوتھے دن ایک نوجوان لڑکی خوبصورت لڑکی وہ ہاتھ خنزیر دے کباب تے شراب دے جام وہ ہاتھ بھیجو. نالے لڑکی کا شباب ہوئے گا, خنزیر دے کباب ہوں گے تے جام شراب ہوئے گا. شراب کباب شباب 3 چیزاں رل گیا تے مسلمان 8واں جڑا پہ چھڑک جائے گا کہ اسلام چھڑ کے عیسائیت قبول کر لے گا.
چنانچہ اس 8ویں نو جیل بھیج دیتا 3 دن نہ پانی بھیجیا نہ روٹی دیتی سوچو اور غور کرو ان مسلمانوں کا ایمان ڈگمگائے نہیں 3 دن بھوکے 3 دن تریائے جیل 4تھے دن کیبنٹ بیٹھی خدا تعالی دی حکمت دیکھو کیسر روم دے دل بھی آپ گل آئی کیسر روم آخر لگا بھی 4تھا دن ہے جو مسلمان اسلاموں چھڑکانا ہے کہ عیسائی بنانا ہے کہ یہ سواب کوئی ہو تو لٹے میری دھی جوان تو میں اپنی دھی نو کہنا بھی وہ خنزیر کے کباب بنا کے شراب کے جام بھر کے لے گئے جیل وہ جا کے اس مسلمان چھڑکائے تو عیسائی کرے تو یہ سواب مینو ملے سارے بزرگاں نے کیمرے نے آخیا بھی جس کو تاری مرضی مختصر یہ بھی بادشاہ گھر آیا اپنی دھی نو کہنے لگا بھی بیٹا تو بن ٹھن کے خنزیر کے کباب تیار کر شراب دے کوئی جام لے تو ایک مسلمان جیل بچے وہ جا کے اسلاموں دل پرتانا ہی انہوں عیسائی بنانا ہی اپنے حسن و شباب دا جال سٹ کے شراب دا جام دس کے پتریا ہے وہ تے خنزیر دے کباب دس کے وہ بھوکا بھی ہے انہوں عیسائی بنانا ہی اس بادشاہ دی دھی نے میک اپ کر کے خنزیر دے کباب لے نال شراب دا جام لیا نال تے ٹر پئی جیل وال اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ اور صحابی جیل وچوں جس نے پتہ لگا کہ ایک لڑکی پہ آؤندی ہے جیل وال وہ جان گیا بے میرا ایمان کھوڑ تے پہ آؤندی ہے سجدے وچ پہ گیا تے رو رو کے عرض کردا ہے خدا بندہ اب تک تے مینوں جان دا خطرہ سی ہن میرے ایمان دا بھی خطرہ ہے یا اللہ میرے ایمان دی خیر میرے ایمان نو بچائی سجدے وچ پہ گیا سجدے وچ پہ گیا وہ شاہ بادشاہ دی دھی آئی انہیں سمجھا بھی مسلمان ہے اپنے پائے گا منو بھی شہزادی آ گئی صحابی سجدے وچ پیا ہوا ہے شہزادی آئی ٹھن ٹھن کر دی 4 چفیرے جیل سجدیوں سے چکے تھے من تکے لیکن صحابی سجدیوں سے چکتا ہی نہیں آخر تنگ آ کے پیاس دیے تھی کیوں نہیں ویختے وہ سارے واقعہ کا واقعہ منظور کیا وہ آخر کی تھی کیوں نہیں ویختے حسن میرا کدے مرد جوان چکتے نہیں تسی کیوں نہیں ویختے حسن میرا کدے مرد جوان چکتے نہیں آپ سجدے چک لگے جنہوں حسن نبی دا ویخ لیا وہ غیراں دے ول تک دے نہیں نبی دا جنہوں حسن نبی دا ویخ لیا وہ غیراں دے ول تک دے نہیں فرمان لگے جو حضور نے طالب نے جنہاں حضور نبی کریم علیہ السلام نو ویخ لیا او غیر والوں دیا نظر نہیں پہنیا تنگ آ کے آخ لگی کہ محبوب جی اپی آ جاوے مڑ عاشق اتوں نسدے نہیں آخ لگی میں آپ آ گئی ہوں محبوب جدو آپ ہی گھر تو کے آ جائے تو عاشق دا کام نہیں نسنا محبوب نے آپ ہی آ جائے مڑ عاشق اتوں نسدے نہیں آپ فرمان لگے اسی قیدی زلف محمد دے اسی جال دے اندر پھس دے نہیں یہ جال تو لے کے آئی ہے یہ جیسی فصل نہیں غصہ چڑھ گیا شہزادی سی تاریخی واقعہ ہے
बड़े गुस्से आके आखन लगी तू मैनू जानदा नहीं, मैं शहजादी हाँ, शाह रूम की धी हाँ, अगर तू मेरे आखे ना लगेगा मैं तेन मरवा देंगी। मौत को डर, तू मौत को नहीं डरदा। आख लगी तुसी क्यों नहीं मनदे गल मेरी, तुसी मौत कोलों क्यों डरदे नहीं। फरमान लगे असी बरदे जिंदा नबी दे हाँ, कोई मार भी देवे ते मरदे नहीं। असी बरदे जिंदा नबी दे हाँ, कोई मार भी देवे ते मरदे नहीं। दिल से जो बात निकलती है असर रखती है। और जनाब उस शहजादी के दिल पे एक गल असर कर गई और कहने लगी कह मर्द मोमिन सजदे सर उठा ते जे नबी का कलमा तू पढ़ मैं मुझे भी पढ़ा। सहाबी ने सजदे सिर चुकिया ते आखन लगा पढ़ो ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह है मुहम्मद प्यारे रसूल। दोनों मुसलमान हुए। फिर क्या लगी और इसे दाम कुफर जैसा उठना नहीं। वो रसील लिखते रहे कि गई शाही सबर दो घोड़े ले आई, एक ले आई अपने हाथ को मुजाहिद वास्ते, कह लगी एक तो बहुत तू एक तो बहनी मैं दाल कुफर सी मदीने शरीफ पहुंची। रातों रात नशे दोवें नशे किताबों में मौजूद है। तरबीर से देख लो तो देख लो आला हज़रत दी किताबों च देख लो मैं जिस वे मदीना मुनव्वरा दी अपनी रूम की सरहद टप्पे तो मदीना मुनव्वरा की सरहद करीब आई तो मगरों उन्होंने घोड़िया की टापों की आवाज आई। मगर जिस देखा तो 7 जनाब घोड़सवार नजर आए जो सबज पोश सन, उन्होंने सबज कपड़े पाए सन। वो करीब आए ते पहचाने उस 8वें साथी ने भी वो 7 साथी सन जो 3 दिन पहले देगी पहुंचने शहीद करा सके। वो आगे आखन लगे इधरों शायद रूम ने सानू देग डूबिया और उधर कमली वाले ने होंगे सानू और असी जिंदा वा और असी पेशगी मुबारक देन आया तुसा मदीने शरीफ पहुंचने। फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु ने तुहाडा दूहां दा निकाह कर देना, पेशगी तुहानू मुबारक होवे शादी।